السلام علیکم فرینڈز، میں تہاڈا اپنا دوست عاطف اہیر دیسی ولاگز دے نال۔ اسی اج ساڈا ولیمہ ہے تے اسی اج تہانوں جی انشاءاللہ ولاگ بنا کے دکھانا ہے کہ جو جو ایکٹیویٹیز ہوندی انشاءاللہ اسی تہاڈے نال شیئر کراں گے۔ تے اس وقت اسی موجود ہاں، ہن ساڈا کچھ جیہڑا ارلی پروسیجر ہوندا، کچھ کھان پین دا نظام، او اسی ترتیب دے رہے ہاں، تو تساں تہانوں دکھانا۔ چٹ پٹے۔ اے عدنان کزن تے باقی اسی تہانوں انشاءاللہ نال نال آگاہ کیتی رکھاں گے۔ ایتھے ساڈی گیدرنگ بیٹھی ہے، ساڈا انتظامیہ۔ اے ساڈا انتظامیہ ڈپارٹمنٹ ہے جی، اقبال شاہ نال عثمان اہیر، مختلف لوگ بیٹھے ہیں ایتھے۔ اگے تہانوں دکھانے آں اسی کچھ ساڈا کھان پین دا نظام جیہڑا او تہانوں شیئر کرنے آں۔ ساڈے شیف نے رمضان، راجہ رمضان صاحب۔ اچھا راجہ صاحب، کیا کیا بنا رہے ہو؟ وڈا گوشت بنا رہے ہیں۔ اچھا، گوشت کس چیز دا؟ باڑے کا۔ اچھا، باڑے دا گوشت، ماشاءاللہ۔ فل زردہ بنا رہے ہیں۔ اچھا، نال زردہ ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے، مٹھے چاول جس نال۔ مٹھے چاول۔ ٹھیک ہے۔ اور اس کے علاوہ کیا کیا مینو ہے؟ اور کوئی نہیں۔ اچھا، اسی تہانوں دکھانے آں، پکائی ہو رہی جی۔ اے راجہ صاحب۔ جی، جی۔ دکھاؤ ذرا تھوڑا اتے، تھوڑا ہلکا جیہا کر کے دکھانا۔ اے ماشاءاللہ، تسی دیکھ سکدے ہو۔ پورے پتیلے دی بنا۔ نئی دیگ ہن دھری ہے جی۔ تے زردے دی ہے۔ ذرا دکھا۔ آہ زردہ جی، اے ارلی سٹیج تے، رنگ شنگ ویسے لوازمات اس وچ ہن پانے نے۔ تے اس توں علاوہ آہ ہے۔ کھانا کہ ساڈے کول جیہڑا روٹیاں وغیرہ تیار ہوئیاں انہاں دے نال۔ اے ساڈے تندور والے بھائی نے۔ کیا ناں تہاڈا؟ مہدی حسن صاحب۔ اے روٹیاں لا رہے نے۔ اے ملک رمضان صاحب نے۔ اے ساڈے مطلب کہ ڈھول دے ماہر نے، ڈھول وجاؤن والے، ماشاءاللہ ساڈے بہت ہی اچھے انسان نے، اللہ پاک انہاں نوں خوش رکھے۔ آمین۔ اس توں علاوہ پیڑے شیڑے والے لوگ بناندے بیٹھے نے۔ ہاں۔ پیکنگ کر رہی ہے۔ آہ بندہ پیکنگ کردا پیا، پیکنگ نال تہانوں وکھانا۔ ملک ریاض صاحب، ٹھیک، اے پیکنگ کر رہے ہیں روٹیاں دی۔ ذرا دکھاؤ نا، پیکنگ اپنی دکھاؤ ذرا۔ آہ جی، روٹیاں پیک ہو رہیاں نے، آہ روٹیاں بن رہیاں نے جی۔ تے کتنیاں روٹیاں پیک کردے پئے؟ 15۔ 15؟ جی، اک پیکٹ وچ 15 روٹیاں پیک کردے پئے نے۔ تے انشاءاللہ تہانوں نال نال وکھاندے رہنے آں جو جو اسی مینیو ترتیب دے رہے نے۔ تے انشاءاللہ نال نال ولاگ جاری رہندا۔ اے سارے لوازمات نے، جس طرح گھی وغیرہ، تے سوگی ہے۔ اے گوشت ہے جی۔ اے ساڈے سپیشل گیسٹ نے عامر شاہ صاحب، ماشاءاللہ شرماندے پئے نے۔ اسی ہن ہال دے وچ آئے آں، جیہڑا ساڈا ہال ہے۔ دیہاتاں دی شادی ہمیشہ سادہ تے ہوندی ہے، تے سادہ جیہا ہال ہے ساڈا، اتنا خاص تے دیہات واسطے ماشاءاللہ ٹھیک ہے۔ تے اے تسی دکھانے آں اسی تہانوں جی۔ اے ہال اجے ترتیب دتا جا رہیا ہے، سٹیج ہے دلہے واسطے، دیکھ سکدے ہو تسی۔ تے جی ویورز، اسی تہانوں جیہڑا ایونٹ پلانر ہے، جیہڑا بندہ ہے لان والا سارا سٹیج وغیرہ، اس کول پچھنا بھئی کتنی نا مہمان واسطے کرسیاں وغیرہ لائیاں نیں۔ جی۔ کے حال نیں؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک۔ کے ناں تہاڈا؟ علی حسن۔ علی حسن۔ اچھا، علی حسن صاحب، تھوڑا ہتھ آ جاؤ۔ ایہہ سٹیج دے سامنے ذرا آ جاؤ نا۔ ہور کے حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک۔ اچھا، ایہہ کتنے کرسیاں لائیاں تسی؟ 300 کرسی لائی۔ اچھا، 300 مہماناں واسطے کرسی لگی ہوئی، ٹھیک ہو گیا۔ تے ایہہ فیر دوسرا کتنے ٹیبل نیں؟ 20 ٹیبل۔ اچھا، 20 ٹیبل۔ تے ٹھیک ہو گیا۔ چلو ماشاءاللہ، ہور سب خیریت ہے؟ جی، ٹھیک ہے۔ چلو ماشاءاللہ، واقعی بڑا اچھا تسی نظام بنا رہے ہو۔ تے اسی ولاگ بنانے آں، تے اس تے اسی دیسی جیہڑا ماحول ہے نا، اس نوں اپنا پروموٹ واسطے نا اسی اس تے، تے ایہدی شادی وچ کیپچر کرنی۔ ٹھیک۔ مہربانی۔ اوکے۔ جی، 300 چیئر ہے، 300 گیسٹ واسطے۔ ایہہ صرف جینٹس دا ہے نظام، تے لیڈی واسطے الگ ہوندا، لیڈیز واسطے۔ تے ایہہ اجے ترتیب دتا جا رہیا ہے۔ انشاءاللہ اسی نال نال جس ٹائم تہانوں نال نال سارا دکھاواں گے۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت نظام بنا کے کھلوتے نیں۔ تے اللہ پاک کامیاب کرے۔ جٹا ولیمے دی چس آندی پئی۔ جی جی۔ اچھا ویورز، اسی تہانوں نا اس طرح، دوسرا ایہدا ایونٹ جیہڑا ہے، اس نوں اسی کیپچر کردے رہواں گے۔ اسی تہانوں ولاگ وچ ہور وی وکھاواں گے، اس طرح جیہڑا جس طرح مہمان آن گے سارا کچھ۔ تے فی الحال اسی ولاگ اتھے کنٹینیو ہے تے تھوڑا بریک لینے واں۔ شکریہ۔ اچھا جی ویورز، اسی ہن نا لیڈیز والے سائیڈ تے آئے واں تے اس سائیڈ توں پتہ کرنا بھئی کتنے دوسرا لگ چکے نیں، قناتاں وغیرہ، کتنے ٹیبل نیں، کتنے انہاں ارینجمنٹ کیتی ہے، تے ایہہ پتہ کرنے واں۔ تھلے رکھے نا، پچھوں بھی کوئی نہیں، پچھوں نہ لگ۔ ویورز، اسی ہن نا لیڈیز والے سائیڈ تے بھائیاں دے کول پچھنے۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک۔ کے ناں تہاڈا؟ ساجد۔ ساجد علی۔ اچھا، ساجد صاحب، ذرا دسو بھئی اتھے کتنے بندے دی گنجائش، کتنے جگہ بنائی تسی؟ 200 بندے دی۔ اچھا، لیڈیز دے 200 بندے، لیڈیز دی مطلب کہ جگہ بنائی۔ کتنے ٹیبل لائے نیں؟ اتھے 17۔ 17 ٹیبل، 10 دوسرا۔ 12 کرسیاں۔ 12 کرسیاں فی ٹیبل تے، ٹھیک ہو گیا۔ اچھا، اتھے ویورز کے 200 سیٹ ہے۔ ہاں۔ تے 200 بندہ اتھے کھانا کھا سکدا۔ کھا سکدا۔ تے ماشاءاللہ، اے بھائی، اے سارے ایڈجسٹمنٹ کر رہے ہن، ساری ترتیب دے رہے ہن، اے نال پچھے سٹیج بنا رہے ہن۔ تے بڑی مہربانی، شکریہ۔ اچھا، فیر تہانوں نال نال نا دکھاندے رہنے آں کہ جتنا ہی اسی بنا رہے ہاں، صحیح۔ ترتیب دے رہے ہن کہ ماشاءاللہ بڑا زبردست ہال ہے، خوبصورت نال ڈیکوریٹ کر دتا تے نال کر رہے نیں۔ انشاءاللہ نال تہانوں وکھاندے رہنے آں اس دے بارے، جاری رہے گا انشاءاللہ۔ اسی ہن تہاڈا اپنے نال کوئی نا بزرگاں نال تعارف کروانے آں، جیہڑے ساڈے کول بزرگ آئے بیٹھے نیں جی۔ تے ساڈے نہایت ہی عزیز، اے ساڈے بابا جی نیں، حاجی لکی شاہ صاحب۔ تھوڑا ایسا تے چہرہ نہیں نظر آ رہا۔ بابا جی ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے تہاڈی؟ ٹھیک، الحمدللہ، دعا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حاجی لکی شاہ صاحب نیں ساڈے بزرگ، اللہ پاک انہاں نوں صحت دیوے، زندگی دیوے انہاں نوں۔ تے اس توں علاوہ تہانوں اک ہور پرسنالٹی نال ملنا تسی۔ کون نہیں؟ ایندے فوٹو بنا رہے ہاں۔ اے حاجی سلطان لغاری صاحب نیں، ساڈے چاچو، ماشاءاللہ، اے ولیمے تے تشریف لائے نیں۔ اللہ پاک انہاں نوں زندگی دیوے، صحت دیوے۔ ہور کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت ہے؟ شکر الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس توں علاوہ تہاڈے ملاقات کرانے واں۔ آؤ ذرا اگے۔ پچھنے آ بس، ہن جھٹ تک گڈیاں والے ہی نہ ونجن۔ فوٹو پہ دیندا۔ ملاقات اسی کرانا جی ساڈے بزرگ خان محمد صاحب، جنہاں دے بیٹے دی شادی ہے، ساڈے بابے ہوراں نے۔ تے کی حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ صحیح، مبارک ہو تہانوں بیٹے دی۔ خیر، اللہ پاک خوش رکھے تہانوں۔ تے ہور نظام شظام ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ، شکر ہے دی ذات دا۔ جی، سارا نظام انہاں دی کسٹڈی چ، انہاں دے زیر نگرانی ہو رہیا۔ تے اللہ پاک انہاں نوں کامیاب کرے، سرخرو کرے۔ آمین۔ جی، ہور سب خیر خیریت ہے؟ شکر الحمدللہ، شکر اللہ دا۔ تسی ذرا بیٹھو۔ اے ساڈے اک ہور مہمان نیں۔ محمد ممتاز۔ محمد ممتاز شاہ صاحب ساڈے چاچو نیں۔ کی حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک؟ بالکل ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ ولیمے تے تشریف لائے ہو؟ جی، جی۔ جی۔ کہ نظام کیویں ویہندے پئے؟ بڑا سوہنا نظام، اچھا ہے، ماشاءاللہ۔ صحیح، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت ساڈا خوبصورت ہے۔ دیہاتی نظام ہوندا تے ہوندا ایہہ ای ہے جی۔ اسی ایہہ چیزاں پسند کرنے آں جی۔ ہور ٹھیک ٹھاک؟ بیٹھو، سب ٹھیک ٹھاک، خیر خیر۔ مہربانی۔ ٹھیک ٹھاک، اچھا، خدا حافظ۔ تسی اٹھانا سر۔ اچھا ویور، ساڈے مہمان نیں محمد حیات صاحب تے ایہہ ساڈے کول ولیمے تے تشریف لے آئے ہو۔ جی ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ تعالیٰ دا بڑا احسان ہے، ماشاءاللہ۔ ایہہ کیویں ماحول لگدا پیا؟ بہت اچھا جی، الحمدللہ۔ ماشاءاللہ۔ اللہ پاک آسانیاں کرے جس کم دے وچ، ہر اک دے کم دے وچ آسانیاں عطا فرمائے۔ بہت اچھا۔ صحیح، ہور کیا حال ہے؟ الحمدللہ، اللہ پاک دے احسان، شکر۔ بیٹھو۔ جی، مہربانی۔ تے اسی نال انشاءاللہ تہانوں ہور لوکاں دا وی تعارف کراواں گے تے ولاگ جاری رہے گا۔ جس طرح اجے تک مہمان تھوڑے آئے نیں، جیہڑے آئے نیں اوہناں تعارف کرایا تے باقی انشاءاللہ نال تھوڑا تعارف کراندے رہواں گے۔ مہربانی۔ اچھا ویور، اسی ہن دوبارہ تہانوں دکھانا کہ آئے آں اسی اپنے کچن والی سائیڈ تے، دکھانے آں تہانوں۔ پکو ہے مال کر لیا۔ اچھا ویورز، ماشاءاللہ بڑا اچھا مینو بن چکیا تے بہت خوبصورت، بڑی اچھی پکائی ہو جائے گی۔ تے اچھا، ہن اسی چیک کرنے آں روٹیاں کتنیاں تیار ہوئی سن۔ بھائی ریاض۔ اچھا بھائی، اچھا، کتنیاں روٹیاں تیار کر چکے؟ کتنے من دوسرا آٹا وغیرہ کتنا؟ تقریباً 4 اک من۔ 4 من آٹا پک چکیا۔ جی۔ صحیح، ماشاءاللہ۔ ہور کتنا پکانا؟ کتنے ہے؟ 1.5 من ہور ہوسی؟ جی۔ تقریباً 5.5 من آٹا تیار ہونا جی، اوہدی روٹی بننی ہے۔ ہن اسی بھائی ریاض کول چیک کرنے آں جی بھائی، کتنی کو روٹی تیار ہوئی؟ بڑی روٹی تیار ہوئی، تقریباً 300 شاخ ہو گیا۔ 300 شاخ، 300 ضرب 15، 1500 روٹی تیار ہو چکی ہے۔ تقریباً جی 1500 روٹی تیار ہو چکی ہے، ماشاءاللہ۔ چلو کیری آن، تسی جاری رکھو۔ تے جی ویورز، تہانوں نال نال اسی ہور اپڈیٹ کیتی رکھنے آں اس ولیمے دا، جو وی ساڈا ہے اسی تیار رکھنے آں۔ آ دیکھو۔ تے انشاءاللہ اسی نال نال تہانوں سارا اپڈیٹ رکھنے آں۔ اسی ہن تہانوں جیہڑا مال تیار ہویا دکھانے آں، ذرا چیک کراؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہور چیک کراؤ۔ ماشاءاللہ۔ اک وار جلدی چیک کرا۔ ماشاءاللہ، سارے لوازمات ہین وچ ہی۔ اچھا ویورز، اسی تہاڈی اک ہور مہمان نال ملاقات کرنے آں جی۔ مہر محمد اشرف صاحب، ایہہ کراچی توں تشریف لے آئے نیں، انہاں دے کزن دی شادی ہے، ولیمہ ہے۔ تے پہنچ آئے ہو؟ انشاءاللہ پہنچ گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیر نال پہنچو؟ خیر۔ سفر ٹھیک رہیا؟ اللہ۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ ماحول آ کے کیویں ویکھیا؟ بڑا اچھا ماحول ہے بھائی۔ صحیح۔ نظام ویکھیا، ٹھیک ہو رہیا؟ زبردست نظام ہے، VIP۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک خوش رکھے۔ اور طبیعت ٹھیک رہی ہے؟ شکر الحمدللہ، اللہ دا کرم۔ چلو ٹھیک ہے، بیٹھو، بڑی مہربانی، شکریہ۔